چنگا جی، ہتھ صحیح طرح دھوا، ہیٹھاں کر پانی۔ پانی آندا تاں پیا۔ سارے کپڑے چٹے پیندے پئے۔ السلام علیکم۔ پہلاں پانی پی۔ تینوں کی ہویا؟ لکھ لعنت ہے۔ سوہرا صاحب، تہاڈے واسطے اک خوشخبری ہے۔ او میرے گھر دھی ہو گئی ہے۔ تساں اک میرے نال وعدہ کیتا ہویا، او بڑا یاد کرو، کیہڑا وعدہ کیتا؟ کیہڑا وعدہ یار؟ وعدہ وُدہ تے میں تیرے نال کیتا کوئی نہیں۔ میرے گھرے دوہتری ہوئی ہے۔ تساں گل کیتی ہے میں تہانوں سونے دیاں والیاں دیساں تولے چ، او ہن مینوں دیو۔ ٹھیک ہے، تیرا کچھ کرنے آں، توں اک واری جا۔ چلو ٹھیک ہے، چیتے نال۔ چنگا۔ مینوں کوئی پچھے وی کم ہے۔ توں چل۔ تے میں آکھیا اوہنوں دس آواں۔ توں چل، اسی آنے آں۔ مینوں ایہہ دس، کوئی اپنے ایتھے آسے پاسے کوئی فوتگی ہوئی ہے؟ ہاں، فوتگی تاں ہوئی، 15 دن پہلے ڈھینگری کبھار دا پیو مرا۔ اچھا۔ کروں کی ہے؟ یار، اوہناں دے بارے کوئی سوچنا ہے نا۔ ہن اپنی جیب وچ تے ہتھے پلے تے شے کوئی نہیں۔ کوئی رو پٹ تینوں تے بناساں۔ لو جی، اگر گھرے چلیے، بعد وچ سوچ لیساں۔ او ٹرا چل بھوریا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چنگیز صاحب۔ ہاں جی۔ یار، میرے تاں پیر ہی پیڑ ہوندے تے میں تاں بڑا تھکا ہونا۔ مڑ راتی گولیاں لے تے ٹی بی دیاں لے تے سوں جوا۔ ایہہ کیویں؟ او درداں توں آرام آ جاسی۔ گولیاں ہرو مرو گولیاں نالے نہیں، گولیاں نال نہیں، ایہہ تاں جھمری دی ہے تھکاوٹ۔ او سوہرا صاحب، تینوں کیہڑیاں درداں ہوئیاں کھڑیاں؟ یار، آ میرے نا پنڈا تے ہی بڑا نا یار تکلیف۔ اصل تاں درداں پتہ کیوں ہوندیاں پیاں؟ جھمرے پائیاں نوں بڑے دینہہ ہوئے کھڑے نے۔ ہاں۔ تے تیرے گھرے او ڈگی بنی۔ اچھا۔ تے چل توں جھمری پا۔ ایہہ لو جی، آ جھمری the time تاں آ گیا ای۔ ایہہ مڑ جیہڑیاں تیریاں لتاں چڑھیاں ہوئیاں نا، لہہ جاسن اللہ دے حکم نال۔ تے مڑ آ چل، بنائی تے تیری بڑا وڈا پروگرام کیتا میں۔ اچھا۔ تے ہور آ جاؤ اگاں۔ چل ایندی بنائی تے ویکھیے۔ کی کراں، جے اللہ دھی دتی ہووے تے کئی بار دتی ہیگی، اگوں سردی ہیگی، ٹھیک ہے نا؟ آ لازا چٹکا ہیگا، چلو لازا چٹکے تے بہہ لیسے، تے راتی بارڑی بھلا کی کرسے، اینی تو ٹھنڈ پوندی پئی ہیگی۔ نہ گھرے لکڑی ہے نا، نہ گھرے بتی ہیگی، ہن میں کراں تے کراں کی؟ چلو، او شودا کدوں کمائی کر تے میں لیا۔ کئی بک بک لائی بیٹھی ہے۔ او سورا، تیری بنائی ہے، چم لے۔ آ سوہنی ای، میں اللہ دا۔ آ ویکھ ماما کیڈا راضی ہویا۔ پوسن جھمری۔ جھمری، جھمری آپاں دھوڑ کڈھ دیساں۔ ماما تاں ہن نہ ہی، نچ نچ تے کملا ہو جاسی۔ کملا، کملا نہ، تے لتاں ہی صحیح ہو جاسن۔ تے پیو نوں نہیں غیرت آ۔ پیو نوں سی کہ۔ ایہہ مینوں لگدا استاد تیرے تے گئی ہے۔ اوئے اللہ ایندی زندگی رکھے میاں۔ ہاں؟ بھاٹا، مبارک ہووی۔ خیر مبارک۔ او ایندا نانا جیہڑا نا، نانا ایندا، ہاں۔ او سونے دیاں والیاں لائی آندا تولے پورے دیاں۔ تے کیویں بہن، اسی آئے آں تے تہاڈے منہ تے رونق ہی کوئی نہیں۔ چھوہر جمی اے تے تہانوں تاں خوش ہونا چاہیدا۔ وی خوش کیہدے نال ہوئیے؟ نہ ساڈے گھرے بتی ہے، نہ ساڈے گھرے لکڑ ہے، نہ ساڈے گھر کوئی شے ہیگی، تے اسی خوش کیہدے نال؟ بالڑی ساری رات ٹھنڈ چ مردی ہیگی۔ آیا ماما آیا کھڑا، لکڑی لکڑی کر دیسی۔ استاد، جیہڑی سنگڑاں والی ٹرالی تساں پرسوں سٹا دتی آہی گھرے، تے او چپ کر کے انہاں نال لے جا۔ تے کوئی سوا مہینہ انہاں نال رکھ آ دے۔ انہاں نال اتھے گھرے لے جا۔ اتھے نال جھمری پاساں تے نال خوشی کرساں تے نال ایہہ کوئی سوا کو مہینہ۔ چلو کالی بٹ، میں مڑ انہاں دے نال وگ جانی، میں بھرا میرا آیا کھلوتا تے توں ایتھے مڑ بہہ جا۔ نہیں، نہیں، دوویں جاساں۔ دوویں جی چلنے آں۔ او یار، میری گل تاں سن شرگدا، سیانیاں دی گل بنی ہوئی ہے، بنی ہوئی ہے کوئی نہیں؟ کئی؟ سوہریاں دے گھر جوائی کتا۔ مڑ او نہ ہووے، مڑ لوکی سانوں گلاں کرن۔ اوئے جے لازا کتا بننا پیا تے بن لیساں، کوئی گل نہیں۔ میرے گھرے میٹر کوئی لگا ہویا، سارا مستری پٹ لگایا نے۔ بہن دتی نے، کسے کتے نے دتی نے؟ یار، او میں لوکی گلاں کردے نے۔ یار، لوکی گلاں کردے نے، لوکی تے بڑیاں گلاں کردے نے۔ لوکی تاں اینوں بہن دیوو نا، مڑ تسی میں نہ دیوو۔ چبالا، اینوں آدھے کچھمے چا تے نال نچدا جا تے نال ماں نوں مبارکباد دے۔ آ چا بنائی نوں۔ ماں تے تہاڈی قبرستان۔ بنائی نوں چا لے۔ بوہے تے بیٹھی اے۔ چا فیر، چا۔ اور مینوں دے چا میاں۔ چل آؤ میاں۔ چل ٹر۔ آ بال دے نا کپڑے کپڑے تے بنھ لے تے اینوں اتے۔ ایہہ سر تے رکھ۔ بھائی، تیری بڑی مہربانی جیہڑا سانوں توں مشورہ دتا ہے۔ ہاں۔ پر اس مشورے رنگا مشورہ کوئی نہیں۔ تے اللہ دے حکم نال سوا مہینہ تسی تھاں رہو یا بھاویں پورا سال رہو۔ چلو، ایتھے منہ پٹی رہسو کہ گھرے جاسو؟ چلو، اتھے تیری کیئر کور کرسن، تینوں گھیو شیو بنا کے دیسن چا بھانڈا۔ ہور کی، اگاں ٹر۔ او بہن میری آ، اینوں پھڑ۔ مینوں تھکاوٹ اے تے ہک میں نچنا ہے، نال جھمری پائی جاساں۔ یار، او گانا تاں سنا۔ کیہڑا؟ او متھے والا۔ او یار، مڑ مینوں وچوں نا ساہ کڈھاونا ای۔ کڈھا دیساں، توں وی کڈھاویں آ چبالا۔ ٹھیک ہو گیا۔ او گل سن میری، اولاد جمنی نا سوکھی۔ پالنی بڑی اوکھی اے۔ آ پال لیساں۔ ہائے اللہ تینوں دتا نا، تے تیرے منہ تے تے رونق ای کوئی نہیں۔ رونق ہیگی اے، کیوں نہیں؟ کوئی نہیں رونق۔ چل گا گا۔ جاندے پئے آں نانکے گھر، چھوہر جاندے پئے تے رونقاں ای رونقاں آ جاسن، اگاں چلو۔ دادکے تے ہن نہیں کوئی نہیں۔ اوئے متھے تے چمکن وال میرے بنرے تے۔ واہ واہ، اگوں ای سنبھال تے۔ اوئے میرے متھے تے چمکن وال تیرے بنرے۔ کوئی ودھائی ودھوئی دیویں۔ او ودھائی دینے آں، سورا کوئی پرائی نوں سد لویں الا تھا۔ یار، ایہہ توں ایمرجنسی سوٹا ماریا اے۔ اینا ایمرجنسی۔ چلو گھرے جاندے پئے آں، اتھے توں وی تاں میراثیاں دا آ کاکو دی گلاسی پھڑ۔ یار، میراثی او کدے گئے ہوئے۔ گئے ہوئے نا؟ ہاں۔ تینوں وجاونا سکھا گئے نا؟ ہاں۔ تے بس مڑ اے جھمری پاسی نا گاسی تے اپنا ہنے بس مڑ آپ گھر تے گھرے پرائی اے، لے۔ میں وجا گانا گا لویں۔ توں چنگی طرح تاں گھٹ یار، تینوں گھٹن دا ول واہ چوہدری، تینوں پتہ ای نہیں لگدا پیا۔ آ کیہڑے منہ چائی آندے چوہدری، ویکھیں نا۔ اے، لگدا تے میرا جوائی پیا دی رچھ دے منہ والا۔ لگدا تاں مینوں ای وا۔ السلام علیکم۔ کی حال اے ابا؟ ٹھیک اے پتر، توں سنا۔ ہور طبیعت شبیعت؟ بہہ، بہہ ایتھے۔ چنگے حال ہن پتر، آ گئی ایں۔ چاچا شیخ نذیر، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ اوئے پیو نوں سلام کر لے، چبل جیہا۔ اوئے یار، آیا تے میں ہن کھلوواں تاں دی۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام، کی حال اے؟ آیا، آیا کھلا سوہنا۔ اسی آ چنگا نہیں کر لیاندا؟ نہیں، کیتا تاں چنگا ای جے۔ پر کے چنگا کیتا؟ ابا، تیرے منہ تے تاں رونق کونی اے، جیویں تے فوتگی ہو گئی اے کہ تیری دوہتری جمی، توں خوش ہو توں۔ مینوں لگدا اے تھوڑیاں پریشانیاں ہن۔ اے جیباں توں ویہلا اے۔ تے بس ڈاچی والا منہ لمکا تے آئے تے میں پچھے چل جائیے۔ بھین میری اسی اگر لے آندا تے تیرا بندوبست وی کرساں۔ توں راضی ایں میاں؟ میں راضی ہاں۔ تے اے تاں ایویں کر تے منہ پٹی رکھسن تو میں جی آئے، آ جیہڑا پتر ایندا کھڑا اے نا چبل جیہا۔ اینے کی راہ وے گل کی؟ اینے آکھیا گھرے چلو میں جھمری پاساں۔ تے مڑ چبل جیہے نوں آکھ بھئی او توں مڑ پرات چا تے لے آ، ہن جھمری پائیے۔ تے او مامے نوں، چوہدری نوں فون کر دے، چلو دو ویلاں ای ہو جاسن۔ اے ابا، اوہدا موبائل کری نہ گیا۔ ہن کی کروں؟ اوہدا کر تے سہی۔ توں وکھرا جیہا پاسی سانوں۔ آ تیرے مامے نوں فون کردا پیا۔ ہیلو۔ ہاں جی۔ او چوہدری صاحب کتھے؟ یار، میں ادھر گیڑا مارن آیا سوں۔ یار، اوراں آ ایتھے ساڈے گھر۔ خیر اے؟ خیر اے۔ ایندی ماں دیاں سنتاں ہن۔ چلو، میں آ جانا۔ او یار نا، جیہڑا اے نا بٹ۔ ہاں۔ او میرا بھنوئیا۔ ہاں۔ او یار، اوہنوں جیجی اے ایندے گھرے چھوہر۔ اچھا۔ او اسی چلہ ایتھے کراواں آودے گھرے۔ اچھا۔ تے اج نا نچن کدن تے گوشت لے آندا بکرے دا۔ اچھا۔ صرف نرا بکرے۔ مڑ تاں میرا آونا بندا اے نا۔ تے چوہدری صاحب، ایہہ نا منٹ دے وچ تشریف لے آؤ۔ چوہدری صاحب، تہاڈی آمد دی سانوں خوشی ہووے، جلدی آ جاؤ، کوئی چار نوٹ ای جیب لئی وا۔ ٹھیک اے جی، بڑے پیسے، پیسیاں دی نہ فکر کر توں۔ اچھا۔ ہاں جی۔ آ کر لے گل، چوہدری نوں آکھ جلدی آ۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ چوہدری جلدی آ کے سوہرا مڑ میرا بھجاندا ای مینوں۔ نہیں، میں آیا، میں نہیں ہن بھجاون۔ پہلے تاں سکی دی گل کرا۔ بس، کٹ پرا سکی۔ ہاں جی۔ چوہدری صاحب، چھیتی آ جا، میں تاں چلہ ایتھے لا تے آئی بیٹھی، چلو چوہدری نیڑے ہیگا۔ آ جانا جی، آ جانا، ہنے آیا۔ میرا کم بن، چوہدری نال گل کراں۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ کوئی یار نا، گل سن میری۔ اوہدے کول پچھ، پرائی اے سی کوئی۔ او سوری، او پرائی کوئی ہے اپنے پنڈ چ؟ پرائی تاں ہا ہک، تے او تاں گیا ہویا فوتگی تے۔ کوئی اوندا کوئی چھوٹا یار، تہانوں کئی پرائی دی لوڑ، میں وجا لینا چنگا بھلا۔ چل توں چھڈ ڈھول والے نوں، توں چھیتی آ جاؤ جلدی فیر، اسی تہاڈا انتظار کردے پئے آں۔ آندا پیا۔ ہاں، نال کوئی ہک ادھ بہن لے جانی۔ چوہدری صاحب، ہن شغل بنائیے۔ بناؤ شغل۔ ہیں؟ بنائیے۔ چگدو۔ ہاں۔ میں جیہڑا گانا شروع کرنا، ہاں۔ تیرا کم ایتھے توں بہنا، نچنا اے۔ تے ویلا تیرا بھنوئیا دیسی۔ آ چوہدری صاحب آیا بیٹھا۔ آ میرا پیو بیٹھا۔ مگر میرا شاگرد بیٹھا۔ تے ویلا دیسی۔ تے تیرے بھنوئیے دی جیب نوں مکھاں اگ لگی ہوئی اے۔ اوئے والی پراہنا آیا یار، اوہنوں نہ گندا کر۔ انہاں کول پیسے ہوندے تے انہاں نے میٹر کٹیونا۔ ہاں۔ میٹر کٹی گیا۔ تے ہور بڑیا ساڈا میٹر کٹی گیا۔ زیادہ گلاں ہن بعد دیاں، تینوں پہلے گا لین دے یار، پہلے یار گا کھاں۔ یار، ہن میں کی کراں یار، پریشان ہاں۔ ہن ایہہ بندہ ویکھ لے، دل تاں میرا ای کدے اٹھی۔ سن لے گھنگرو اے، او توں سانوں لیاندا سی کہ میں تے جھمری پاساں تے گانے گاساں تے گیت۔ جھمر آپ ہی تے ہن نیڑے نہیں جاندا پیا۔ وے لوکاں دے ہزار، ساڈا ہکو بیلی۔ ہاں۔ او بیلی وے ساڈا چنگا بیلی۔ لوکاں دے ہزار، ساڈا ہکو بیلی۔ بیلی وے ساڈا چنگا بیلی، چنگا بیلی وے ساڈا سوہنا بیلی۔ آ وج ڈھولیا۔ بیلی میرا رنگ دا کالا، بیلی میرا رنگ دا کالا، قسم خدا دی شرم والا، اس جگ تے ادب نظار ساڈا ہکو بیلی، ہکو بیلی وے ساڈا چنگا بیلی، سوہنا بیلی وے ساڈا سوہنا بیلی۔ واہ۔ ایتھے آ، ایتھے۔ واہ۔ بیلی میرا منیر سیال اے، بہوں سنہارا اے، او لجپال اے۔ آ جا توں۔ آ جا جی۔ بلب دی روشنی اے۔ ہاں۔ پہلے بندہ سوچ لوے، جیہڑی بعد چ سوچنی اے۔ بیلی میرا منیر سیال اے، بہوں ازمایا اے، او لجپال اے۔ اس جگ تے جگ نظار ساڈا ہکو بیلی، ہکو بیلی وے ساڈا چنگا بیلی، سوہنا بیلی وے ساڈا، اے ساڈا ہکو بیلی۔ بچدے پارسے۔ کیویں؟ مرضاں توں لائیاں چودھری، اساں کداں نوں بیمار آسے۔ بیلی میرا وسدا پارے، بیلی میرا وسدا پارے، قسم خدا دی دل آزارے، او کردا اے عذاب ساڈا ہکو بیلی۔ ہکو بیلی وے ساڈا چنگا بیلی، چنگا بیلی وے ساڈا ہکو بیلی۔ داونی وٹی ہوئی اے، مجبوری کھا گئی اے، او چودھری تیری نیت تے ستی ہوئی اے۔ اوئے بیلی میرا رنگ دا کالا، بیلی میرا رنگ دا کالا، قسم خدا دی شرم والا، اس جگ تے دل نظر وے ساڈا ہکو بیلی۔ وے ساڈا ہکو بیلی۔ گگلو، گل سن۔ او مامے نوں ایہہ خوشیاں چڑھیاں کھڑیاں۔ علی بٹ صاحب نوں خوشیاں کیوں نہ چڑھن؟ اوندے اگے پیر چڑھے کھڑے، او نسل کردا پیا۔ تے میاں اوندے پیر نسل ہون دیندا پیا، نال توں وی اٹھی کھڑو۔ ہائے ہاں، او دلو رام، ہیں؟ جس پیو دلو اوتھے لک تے بیٹھا تے میرے شاگرد نوں توں آہنا، تیرا ہی حق بندا اے۔ چٹک لعنت ای، کتھوں میں تینوں لے تے آیا۔ ہن آہندا جی، اٹھی، اٹھی۔ ٹھک کے جتھے بہہ تے کیا کرنا۔ جی تہانوں پتہ تے اے مینوں نچنا نہیں آوندا۔ تے میرے حصے دا چودھری جو آیا، بڑیاں بڑیاں دھمالاں پاندا ای۔ ایہہ نچسی۔ کوئی گل نہیں یار، جیویں توں راضی ہوویں، اوویں آپاں راضی کر لیساں انہاں نوں۔ ٹھیک ہے چودھری صاحب۔ او تہانوں نہیں پتہ، ایہہ خوشی چھڈ کے فوتگیاں دے جنازے تے وی نچ لیندا نے۔ چودھری بڑے فن نیں۔ چلو میاں مڑ کرے، سانوں فن وکھاوے، کھوتے دا کن نہ وکھاوے۔ یار ویکھیں چودھری جڑسی۔ چل وے چل۔ چل وجا۔ توں وجا تے ویکھ۔ میرا منیر سیال اے، بہوں ازمایا اے، او لجپال اے، اس جگ تے جگ نظار ساڈا ہکو بیلی۔ واہ چودھری واہ۔ بیلی وے ساڈا چنگا بیلی، سوہنا بیلی وے ساڈا ہکو بیلی، سوہنا بیلی وے ساڈا، وے ساڈا ہکو بیلی۔ واہ چودھری واہ، واہ چودھری واہ۔ واقعی بھائی چودھری، کن نہیں وکھایا، کم وکھایا۔ ہیں؟ واہ واہ بھائی واہ۔ تینوں آکھاں نا، چودھری ویلے مراثی نال چنگا نچ لیندا نے۔ تسی ہن چاچا سوہرا صاحب ساریاں گلاں چھڈو، سانوں سونے دیاں وانیاں دیو۔ ہاں میاں، میں بنوائیاں نے میاں تہاڈے واسطے۔ او کدے گئیاں بنوائیاں تے میں سہیلی او میاں، خدا دی قسم، میں جے بندے دے نا، ایہہ جے میرا سوہرا ہوندا تے میں اوندے پیر دھو دھو تے بھائی، پیواں۔ اس وعدہ کیتا ہا تے وعدے تے ویلا پورا لہندا پیا ای۔ آ لے میاں، میں جیہڑا وعدہ کیتا آ، تہاڈے واسطے سونے دیاں والیاں لے آندیاں تے ایہہ میں دیندا پیا، چودھری صاحب دیو انہاں نوں۔ ایہہ مینوں سونا تاں نہیں لگدا۔ ہاں چودھری، سونا ہے، سونا کیوں نہیں لگدا تینوں؟ یار نہیں چودھری، ہر ٹائم سونے نال ساڈا کم ہیگا، سونا لینا، سونا دینا۔ او چودھری۔ کھانا سونے دا، پینا سونے دا، اللہ دے بندیا، آہ سونا نہیں ہو سکدا۔ چودھری صاحب۔ چودھری صاحب، اکھاں دھو جا تے۔ چودھری صاحب، گل سن میری۔ ہاں۔ پورا کر۔ توں اینوں ایہہ چیک کر۔ ایدھر دیکھ۔ سونا کیوں نہیں؟ یار، ایہہ نہیں سونا ہیگا۔ بسم اللہ پا۔ ایدھر ویکھ۔ میری سن۔ بسم اللہ کر تے چل پا۔ کیا؟ اور میری گل سن، ایہہ چودھری آپ بے ایمان ہوئے بیٹھے، ساڈی سوانی دی لکاؤ ہوئی۔ ارے بٹ میں ایندی رن نال تے نہیں لے جاون دینے۔ اور کرو چودھری، بھاویں سونے دیاں، بھاویں پتل دیاں، میں چودھری صاحب لے تے جیسا اور کر۔ لے میری دھی، آ سونا ہی پتل ہے، تیرا ہی ہے۔ ہاں۔